بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج بدھ دا دن ہے، 10 تاریخ ہو گئی تے لاہور بادامی باغ والی منڈی ہے۔ تے انشاءاللہ کوشش کرنے آں کہ کچھ سبزیاں جیہڑا ہے نا اپنی جگہ تے واپس آ گئیاں، کیونکہ کچھ سبزیاں جیہڑیاں نا اوہ واپس آ گئیاں اپنی جگہ تے، جیہڑے ریٹ تے آئیاں نا اوسے ریٹ تے آ گئیاں۔ تے کچھ جیہڑا سبزیاں نا تھوڑا جیہا انہاں the rate ہے، اکا دکا سبزیاں ہن جنہاں the rate جیہڑا تھوڑا جیہا اچا ہے۔ باقی انشاءاللہ کوشش کراں گے، ساریاں سبزیاں دا پتہ کراں گے کہ اج، کیونکہ 2 دن تاں تہانوں پتہ ہے کہ ہڑتال رہی، 2 دن ہڑتال دی وجہ توں سبزیاں مہنگیاں آئیاں، لیکن انشاءاللہ اج کوشش کراں گے، پتہ کراں گے کہ کیہڑی کیہڑی چیز جیہڑا نا سستی ہوئی ہے۔ ایہہ وی ضرور گل یاد رکھنی کہ پوری ویڈیو ویکھی کرو۔ اک تاں ویڈیو نہیں ویکھدے نے نا، ویڈیو ویکھدے نے، بس ادھی پچدھی ویکھدے نے، تہانوں فیر تسی کہندے نے یار ایہہ چیز the rate نہیں آیا۔ نہیں، پوری ویڈیو ویکھو گے تے تہانوں پتہ لگے گا۔ باقی کوشش کرنے آں سودیاں دے ریٹ پچھن دی۔ جیہڑا ٹماٹر ہے نا، ٹماٹر the rate ہے ایس ٹائم جیہڑا اسی پتہ کیتا ہے، 350 توں لے کے 450 تک ریٹ ہے۔ 350 توں لے کے 400 تک ریٹ ہے، 250 وی ہے، 300 وی ہے، یعنی کہ ایہدا مختلف اج the rate جیہڑا نا جا رہی ہے دوسرا ایہدا ٹماٹر دا۔ اگے پالک ہے، پالک وی واپس آ گئی۔ جیہڑی لاہوری پالک ہے اوہ 300، 250، 300، 250، جیہڑی دیسی ہے اوہ 150 وی وکدی پئی، 100 وی وکدی پئی، 200 روپے وی وکدی پئی، یعنی کہ اوہدا مختلف ریٹ ہے۔ ٹھیک ہے، ایسے طریقے ہور جیہڑے سودے نے، دیگر سودے، انہاں دا کوشش کراں گے کہ ایس ٹائم، ہاں، تقریباً ایس ٹائم ایہہ ہے کہ سودے جیہڑے نا سستے ہن، سودے سستے ہن۔ نہیں نہیں، ٹماٹر بہت اچھے ہن، بہت زبردست ہن، لیکن ایہہ 350 روپیہ ریٹ ہے ایس ٹائم، ٹھیک ہے نا۔ اگے ادرک تھوم the rate, جیہڑا چائنا تھوم چنگا ہے نا، اوہدا تاں 400 روپیہ ریٹ ہے، تے جیہڑا ماڑا ہے اوہدا بس اوہی ریٹ آ۔ تے جیہڑا دیسی تھوم ہے 200، 150، ہاں، جیہڑا بہترین تھوم ہے نا، اوہ 250 تک ہے۔ ادرک لالا، ادرک 300 روپے۔ ایہہ یعنی کہ 250 توں جیہڑا نا فیر دوبارہ جیہڑا نا 300 تے گیا چلا، کیونکہ 2 دن سودے جیہڑے نا مہنگے رہے سی، لیکن اج سودیاں دا جیہڑا نا ریٹ تقریباً صحیح ریٹ ہو گیا۔ چھوٹے بھائی، دھنیا کی ریٹ ہے؟ 400-400۔ اچھا، میتھی وی 400 روپیہ دھڑی تے دھنیا وی 400 روپیہ دھڑی۔ ایہہ دھنیا کل تے پرسوں جیہڑا نا 600 تک ہیگا سی۔ ہڑتال دی وجہ توں مہنگا۔ ہاں جی، انشاءاللہ اج اللہ خیر کرے، کم ٹھیک ہو گیا، سدھا کم ہو گیا، یعنی کہ سودے جیہڑا نا تقریباً سستے ہو گئے۔ ہاں، خون دیاں بوتلاں۔ کی ریٹ خون دیاں بوتلاں؟ گاجر ویکھو جی، کل 600 آئی، پرسوں وی 600 سی، 500 وی سی، لیکن اج گاجر 300 روپے دھڑی ہے، ٹھیک ہے۔ اسے طریقے مٹر ہے، مٹر the rate دو یا تن چلدے پئے، یعنی کہ 600، زیادہ 600 نوں چلدا پیا، 650 نوں، 700 نوں۔ جیہدے کول بہت چنگا مٹر پیا ہے نا، اوہ ہیگا 700 نوں، نہیں تاں زیادہ جیہڑا نا 600، 120 روپے کلو جیہڑا نا چلدا پیا۔ اگے پیاز ہے، پیاز 500 دی، پیاز جیہڑا نا پیاز 500 تے آ کے جیہڑا نا وٹا بالکل ٹک گیا ہے پیاز۔ آلو سستا ہو گیا، آلو سستا ہو گیا، 250، 300، 250، 300، آلوآں the rate ہے جیہڑا نا وٹا ہو گیا۔ ہاں، اگے شملہ مرچ، لالا کی شملہ مرچ؟ شملہ مرچ 800 روپے دھڑی۔ 800 روپیہ، 800 روپیے تے آ کے شملہ مرچ وی ٹک گئی۔ گاجراں وی فیر 300 دی آ گئیاں۔ ہاں، گاجر 300 تے آ گئی۔ اللہ خیر کرسی، آنی چاہیدی ہے یار۔ نہیں نہیں، بہت۔ ویکھ نا 600، ویکھو نا، کل تے پرسوں 600 تے آئیاں۔ کل آئیاں سی۔ ہاں؟ کل آئیاں سی۔ تے انشاءاللہ آلو ہن جیہڑے آلو، آلو 250، 300، 250، 300، ایہہ آلوآں the rate جیہڑا نا ایس ٹائم منڈی the rate ہیگا۔ نواں آلو جیہڑا نواں، پرانا تے جیہڑا ہے نا ایس ٹائم 150، 100 وی وکدا پیا، 150 وی وکدا پیا۔ اوہ مختلف۔ نیمبو ہے، نیمبو 60 وی پیا، 70 وی، 80 وی، اوہ وی مختلف ریٹاں تے، کوئی ہک ریٹ تے نہیں ہے۔ باقی انشاءاللہ اج کوئی تھوڑی جیہی رونق لگ، ریٹ تہانوں دس دتا۔ پیاز جیہڑا نا ایس ٹائم موجود 500 روپیہ جیہڑا نا منڈی the rate ہے، کیونکہ ایہہ ایس ٹائم آ رہیا کراچی دا، کراچی والی سائیڈ توں آ رہیا ٹماٹر، پیاز زیادہ۔ بھائی صاحب، ایہہ کتھوں لے آندے نیں؟ السلام علیکم۔ میں کہیا سر، ٹینڈیاں the rate اج کوئی ٹٹیا کہ نہیں؟ ٹینڈیاں 250 ہو گئیاں۔ 250 ہو گئیاں، کل تاں 350، 300 آئیاں۔ ماڑو وی؟ ماڑو وی 250۔ ماڑو وی 250۔ شملہ مرچ 800، دیکھو نا، اگے آ گئی گوبھی۔ گوبھی جیہڑی نا، گوبھی ایس ٹائم پے رہی اے 250 دی دو، 150 دی دھڑی، 250 دیاں دو دھڑیاں، ٹھیک اے۔ نہیں نہیں، گوبھی۔ گوبھی۔ فریش بین کی ریٹ اے؟ فریش بین 500 تے 300۔ ہیں؟ 300، 150 لاتے اج۔ شلجم 150؟ ہاں جی۔ ویکھو جی، شلجم اج دوبارہ جیہڑا نا 150 تے آ گیا۔ ٹینڈی؟ ٹینڈی 250 پاتی اے۔ ٹینڈی 250۔ کل 300، 350۔ ہاں، کل تاں مہنگے سن سودے، کل پرسوں مہنگے سودے سن۔ لیکن اج جیہڑا نا سودے تقریباً جیہڑا نا سستے، فیر دوبارہ جیہڑا سستے ہو گئے۔ نہیں تاں دو دن، کیونکہ ایہہ شلجم وی ہے جی 100 روپے دھڑی۔ لیکن شلجم 100 تے 50، 150 وچ کیہڑا فرق اے؟ جیہنے 150 تے جانے، چنگے تے جائے گا نا۔ جیہڑا مزہ اے۔ بہار شاپر تے ٹینڈیاں 250، اج 300، کل سن، اج 250۔ کل 350 آئیاں سر۔ 350، اج 250۔ 350 جی، اج 250 روپے دھڑی۔ کل گونگل وی 200، 250 تے آئے۔ 200، 250 سن۔ اج 150 تے آ گیا۔ یعنی کہ سودا بیک ہون لگیا، کوئی پتہ نہیں لگدا کہ کسے وقت وی۔ ویکھو نا، ایس ٹائم 250 دی دو دے رہے نیں، 150 دی ہک دے رہے۔ دھڑی جیہڑا نا، 150 دی ہک، 250 دی دو۔ اسے طریقے دیگر سودے جیہڑے گاجر سی، گاجر وی اج جیہڑا نا خوب سستی ہوئی اے۔ اصل گاجر وی ہن آن لگی اے۔ 1800 دا من بھر دتا۔ زیادہ اے۔ ہے وی بڑی ودھیا، گاجر وی بڑی کمال دی اے۔ اگے اسے طریقے ہور سودے جیہڑے نیں، لیکن اج جنے وی سودے ہن نا، اوہ تقریباً جیہڑا نا اج بیک آئے نیں، واپس ریٹ آئے نیں، جیہڑے پہلے ریٹ ہیگے سی نا، اوہناں ریٹاں تے آئے نیں۔ جس طرح گوبھی اے، گوبھی وی جیہڑا نا کل پرسوں 250، 250 تے ہیگی سی، ٹھیک اے، لیکن اج واپس فیر اوسے ریٹ تے آ گئی کہ جیہڑا جے ریٹ موجودہ ریٹ سی نا، 150 روپے تے، نہیں تاں 250 روپے گوبھی the rate جا رہیا سی۔ اج فیر جیہڑا نا 150 تے آ گئی۔ اسے طریقے گاجراں سی، گاجراں 600 تے گئیاں، اج 250، 300 تے آ گئیاں گاجراں۔ 350، بڑی گل اے، بڑی تھلے آ گئی بندہ، ہاں۔ ویکھو نا، ایہہ تاں ہے۔ بس فیر لوک جیہڑا نا کجھ گھراں نوں چلے گئے سی، کیونکہ دو دن تاں ہڑتال رہی اے، دو دن ہڑتال اے، جیہڑے سودے اوہ تاں اگڑ دگڑ ہو گئے سودے، فیر اوس حساب نال جیہڑا نا اگے انشاءاللہ آلو تہانوں دس دتا بھئی آلو جیہڑا نا، آلوآں the rate زیادہ تھلے آ گیا۔ آلوآں دا وی، مٹراں دا وی جیہڑا نا ایس ٹائم بالکل ریٹ تھلے آ گیا۔ شملہ مرچ اے، شملہ مرچ، اوہ شملہ مرچ جیہڑی 2400 دی وکدی سی، ایس ٹائم 800 دی، 900 دی، 800 دی، 900 دی دھڑی جیہڑا نا وکدی پئی اے۔ باقی انشاءاللہ کوشش کریدا اے کہ کوئی سودا ایسا نہ رہ جاوے کہ جیہڑا تہانوں نہ پتہ لگے۔ سودے جیہڑے چلدے نیں عموماً بعض اوقات تاں اکے بندے کول ای سانوں پتہ لگ جاندا، لیکن رات نوں جدوں ایہہ فیر کردے نا، بولی ہوندی، بولی تے فیر جیہڑا نا اوہی چیز 100، 200 دی وک جاندی، اوہی چیز 500 دی وک جاندی۔ اوس حساب نال فیر جنہوں مہنگی پیندی، اوہدے 5-10 روپے ودھ ہو جاندے نیں، تے جنہوں سستی پیندی، اوہدے 10 روپے گھٹ ہو جاندے نیں۔ ایہہ حساب کتاب اج منڈی دا جیہڑا نا جا رہیا۔ اج فیر دوبارہ ریٹ آ گئے اوتھے۔ ہاں، اوہی 150 روپے دھڑی۔ ایہہ کوئی پتہ نہیں ہوندا منڈی دا۔ بندہ ماریا بہن۔ 400، ہائی بریڈ 600، ایہہ وی 400۔ واہ، دیسی وی 400، ہائی بریڈ 600، ایہہ ہریاں 500 روپے، یعنی کہ 100 روپے کلو جیہڑا نا۔ مٹراں دا تہانوں ریٹ دس دتا کہ جیہڑا مٹراں دا موجودہ ریٹ ہے نا، اوہ 600، زیادہ 600 وکدے پئے نیں۔ جیہدے کول بہت چنگے مٹر ہن، اوہ 700، 650 ویچدا پیا اے، اوہ وی 650 توں۔ ایہنوں کہندے نیں منڈی۔ بابا، ایہنے ادرک چنگی رکھی ہوئی اے۔ کی وٹا پیا؟ 300 روپے کلو ادرک، 300 ای، تقریباً 300 ای اج ادرک پیندا پیا۔ ہیں؟ نہ یار، عوام نوں ایڈا وی نہ پاگل کرو۔ او شہزادہ لگے۔ ہاں۔ ٹھیک اے جی، 500 وٹا پایا، اور مونہوں کہندے پئے نیں 500 لو۔ گڈ یار، ویری گڈ۔ لیکن مٹر یار ٹھیک اے، صحیح اے مٹر، ماڑے نہیں مٹر۔ ایہہ پاکستانی عوام اے۔ اچھا، میں اک ہور وی ویکھیا اے، لنڈے تے بڑے بڑے تکڑے لوک آندے نیں خریدن واسطے۔ میں اپنی اکھیں ویکھے نیں، خدا دی قسم اے۔ ایہہ وی ویکھن کہ لینڈ کروزراں توں لہہ کے خریددے، لیکن جیہڑا ماڑا بندہ نا، اوہ نخرہ کردا، اوہ نہیں، اوہ کہندا میں لنڈے دے پاواں۔ حالانکہ ناں لنڈا اے، لیکن چیزاں اوتھے کمال دیاں۔ ہاں، ایہہ حالات اے کہ جیہڑا تھوڑا جیہا ماڑا بندہ اے نا، اوہ بھائی چیزاں کھاندا وی تے ٹوری چیزاں، چنگیاں چیزاں کھاندا۔ اوہ مٹھیاں چیزاں نہیں کھاندا، اوہ کہندا نہیں، مقابلہ کرنا۔ باقی انشاءاللہ کوشش کری دی، ہر چیز دا پتہ کردے جائی دا اے، ریٹ the. تے بڑے اچھے ریٹ اے ایس ٹائم، بالکل اج جیہڑا نا مناسب ریٹ ہن سودیاں دے، کوئی اتنے مہنگے نہیں اے، کوئی اتنے جیہڑا نا، اج بالکل مناسب ریٹ، مناسب ریٹ بیک جیہڑا نا واپس آ گئے نیں اوتھے ریٹ۔ کل تھوڑی ہور مزید جیہڑا نا تن۔ لبنیٰ دے ابو، کی حال اے؟ ٹھیک اے؟ خوش ایں؟ اج کی گل اے، ماڑو بڑا زیادہ لیاندا، خیر اے؟ او تیرا بھلا۔ ہاں، ایہہ وی گل سچی۔ بٹا کی پایا؟ 250 روپے۔ او کتھوں سپیشل گونگلو لیاندے نیں اوئے؟ تھوڑے چ نکلیا بڑا۔ اج کی بٹا؟ یعنی کہ ریٹ دوبارہ سارے واپس آ گئے۔ کل دی دیہاڑی مہنگے سی بس، اوہ وی ٹریفک بند سی۔ اج فیر، کل شملہ وی گئی 1300، اج وی 800۔ 800 نہیں پاؤندا پیا، باقی گل سچی کیتی۔ اج کوئی 800 ہی نہیں پچھدا پیا۔ دیکھو جی، سن لیا جے، اوہناں دے مونہوں ریٹ سنائی دین، جیہڑے ویچ رہے نا، اوہناں کول پچھی دا بھئی۔ اچھا، ایتھے مونگرا پیا، کم سے کم تن چار قسماں دا مونگرا پیا۔ اک قسم دا نہیں مونگرا پیا، لیکن ایہناں ایس مونگرے دے مختلف مختلف ریٹ ہن۔ لالا، السلام علیکم۔ لالا، جیہڑا چنگا مونگرا، اوہدا وی ریٹ دسو، جیہڑا ہولا مونگرا، اوہدا وی ریٹ دسو۔ چنگا ریٹ باؤ جی آ رہیا مونگرا 1000 روپے۔ 1000 روپے دھڑی، یعنی 200 نوں کلو۔ تے جیہڑا ماڑا اے؟ اوہ 750۔ 700، 750، 800، 700، 800، ایہہ ریٹ جیہڑا اے نا، مونگرے دا ہیگا۔ باقی انشاءاللہ تہانوں نالو نال دسی دا اے کیہڑی کیہڑی چیزاں دے ریٹ ودھے نیں، کیہڑی کیہڑی چیزاں دے ریٹ گھٹے نیں، اس حساب نال ہی تہانوں انشاءاللہ دسدے جائی دا۔ ہور جی، ٹھیک ہو؟ باقی ایس ٹائم جیہڑا نا تقریباً جیہڑا نا مناسب ریٹ ہن، بہت ہی مناسب ریٹ ہن، کم سے کم سودیاں دے اج زیادہ مناسب ریٹ ہن۔ ہاں، کوئی بس اک دو دن جیہڑا نا، 2 دن تہانوں پتہ اے کہ اوہ فیر حساب کتاب جیہڑا نا ایسا ہو گیا سی کہ جن دی وجہ توں جیہڑا نا مہنگا ہو گیا سی کم تھوڑا جیہا۔ باقی انشاءاللہ۔ میں کہیا سر، گھیا کی ریٹ پایا گھیا اج؟ گھیا 120، 600 دی یعنی کہ دھڑی، 600 دی دھڑی، 120 روپے کلو۔ برانڈ، کی حال اے؟ کی حال اے برانڈ؟ ٹھیک اے، خوش ہو؟ باقی انشاءاللہ روزانہ دی بنیاد تے تہانوں دسی دین، اللہ دی مہربانی نال۔ کوشش کیتی کرو، پوری ویڈیو ویکھی کرو، لائک سبسکرائب ضرور کیتا کرو۔ تہاڈی مہربانی، تہانوں پتہ لگدا رہے۔